ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے اللہ کو ڈر جاؤ حق تقاتی جویں ڈرن دا حق ہے۔ اگے کیے ولا تموتن الا وانتم مسلمون، اس حال دے اندر دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہوو۔ ہن مسلمان کون ہے؟ آقا فرماندے نے من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان او ہے جدی زبان دے کولو جدے ہاتھ دے کولو دوجا مسلمان محفوظ ہے، جدی زبان دے کولو دوجا مسلمان محفوظ نہیں، ہاتھ دے کولو مسلمان دوجا محفوظ نہیں، او کادا مسلمان ہے؟ تہی ہن جتھے بینے اوتھے ہی چگلیاں، جتھے بینے اوتھے ہی غیبتاں، جتھے بینے اوتھے ہی گالاں۔ نبی پاک نے فرمایا سی اس زبان دی وجہ تو اکثر لوگ جہنم دے اندر موندے کر کے سٹے جان گے۔